ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن ونشهد أن عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله فقد آتينا آل إبراهيم الكتاب والحكمة وآتيناهم ملكا عظيما صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر غم مغرق خذ يدي ساحل لا إشكال لنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما تمام درود پاک پڑھو صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا رحمت للعالمین الصلاۃ و السلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا جد الحسن والحسین حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے جو سب جہانہ دا خالق مالک اور رازق ہے بے حد اور بے حساب درود و سلام امام الانبیاء خاتم النبیین سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناج اور آپ صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جلیلہ نل جمیع انبیاء کرام جمیع اصحاب رسول ازواج رسول اجداد رسول اولاد رسول صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام دی ہر نسبت تے بے حد درود و سلام عالی مرتبت قابل صد احترام برادران اسلام معزز سامعین و حاضرین آج دا پروگرام ذکر امام علی مقام امام حسین علیہ السلام دی بارگاہ خراج عقیدت پیش کرنے واسطے منعقد کیتا گیا جڑا ہر سال دی طرح ماشاءاللہ سارے دوست مل کے پروگرام کرواندے نے بلکہ تین ہی دوست رل کے زیادہ ماشاءاللہ کرواندے نے تو بھی بیٹھے نے مولانا
حضرت علامہ مولانا مختار احمد قادری صاحب وہ بھی تشریف فرما نے. میں بھی کو تواڈے مگر تیسری چوتھی واری تو میں بھی آیا تے بلا تمہید میں اپنی گفتگو دا آغاز کرنا ذہن تے مضمون کچھ اور سی، مگر جدو آیا تو پتہ لگا کوئی دوست ساڈے اتنے آئے سن، انہوں نے آ کے تے ذکر امام علی مقام دے والے نال کچھ تحفظات دا اظہار کیتا کہ جی رونا نہیں چاہیے، یہ شیعہ دیاں روایتاں نے. تو میں کدی بھی کسی بھی شخصیت دے والے نال گفتگو نہیں کیتی کوئی مولانا کسی مکتبہ فکر دا ہوئے، کیونکہ ساڈا یہ منصب نہیں اسی کسی دا نام لے کے وہ توہین کریے. اتنا ضرور ہے حق دا پیغام دیاں گے، نہ مقصد کسی دی توہین ہے نہ مقصد کسی دی تذلیل ہے. اللہ سارے دی عزتاں سلامت رکھے. جو میں سمجھنا وا وہ میں بیان کراں گا، جو انہوں نے سمجھیا انہوں نے بیان کیتا. لیکن قرآن و سنت دی روشنی اج گفتگو دا طریقہ تھوڑا جا ہٹ کے ہوئے گا، کیونکہ مسئلے مسائل زیادہ اس حوالے نال کرنے نے، وہ بھی میں کوشش کراں گا سادے تو سادہ طریقے نال کراں. آخر دوتے کچھ فضائل دی ایک دی گل کر کے پھر شہادت انشاءاللہ تعالی بیان کراں گا. تو میں کسی دی تردیدی تقریر بھی نہیں کرتا، صرف جو سمجھنا قرآن و سنت نو، جو میرے والد کریم رحمۃ اللہ علیہ سمجھایا، جو ساڈے بزرگاں نے پڑھیا تے پڑھایا او دے مطابق عرض کراں گا. سورہ قرآن کریم دی چوتھی سورہ مبارکہ ہے سورہ النساء. او دے وچوں میں چند الفاظ تلاوت کیتے نے. میرے رب ذوالجلال نے فرمایا ام یحسدون الناس علی ما آتاہم اللہ من فضلہ. فرمایا اے جڑے لوگ نے یحسدون الناس، اے جڑے لوگ نے حسد کرنے والے، حاسدین نے حسد کردے نے. کس گل تو حسد کردے نے؟ علی ما آتاہم اللہ من فضلہ، کہ جڑا اللہ نے انہاں تے فضل کیتا ہے نا، یہ وہ فضل نو ویکھ کے حسد کردے نے. فضل نو ویکھ کے حسد کردے نے. ہن اللہ نے عطا کی کیتا ہے جدے تے حسد ہوندا ہے. فرمایا فقد آتینا آل ابراہیم، اللہ نے عطا فرمایا تحقیقاً یقیناً اللہ نے عطا فرمایا آل ابراہیم، آل ابراہیم نو کی الکتاب، کتاب عطا فرمائی، والحکمہ تے حکمت عطا فرمائی، وآتیناہم ملکن عظیما تے اللہ نے ملک عظیم سلطنت بھی بڑی عطا فرما دیتے. یہ اس آیا کریمہ دا ترجمہ جڑا میں لفظاً تو انہوں سنا دیتا ہے. یاد رکھنا دنیا دے اتے حسد تے تکبر تو وڈی کوئی بیماری نہیں. جڑی روحانی بیماریاں چوئے ایک حسد ہے تے ایک تکبر ہے. تکبر ہوندا ہے کہ میں وڈا دساں، میرا نا ہوئے، میری بلے بلے ہوئے. حسد ہوندا ہے کہ جدی اگے اللہ نے بلے بلے کرائی ہے، کہنا کدی اللہ کرے ایدہ کچھ نہ رہے. حسد ہے وے کہ جدی اللہ نے بلے بلے کرائی ہے. میں بڑے سادے لفظ استعمال کرنا کیونکہ پنڈ تھائیں. حسد ہے وے کہ جدے تے اللہ دا فضل ہویا نا، ما آتاہم اللہ من فضلہ، جدے تے اللہ دی رحمت اللہ دا فضل ہوئے، رتبہ ملے، شان ملے، وقار ملے، علم ملے، شہرت ملے، رزق ملے، طاقت ملے، حسن ملے، جوانی ملے، جنہوں اللہ عطا فرماوے. تے حاسد ہوندا ہے جڑا انہوں ویکھ کے سڑدا رہے تے اے دعاواں منگے تے تمنا کرے کہ یا اللہ ایدہ روے کچھ نہ، ایدی لوگ عزت نہ کرن، ایدے کولے جڑی خوبی ہے جڑی شان ہے ایدے کول نہ روے. انہوں کہندے نے حسد. تے تکبر اے وے کہ میں انہاں تو وڈا دساں، میرا بڑا نا ہوئے، میری بڑی بلے بلے ہوئے تے میں ہی سارے تو ہر پاسے میں ہی دساں. انہوں کہندے نے غرور اور تکبر. اے جڑی آیا کریمہ ہے اے انسان واسطے ویسے تو پورا قرآن اس ہدایت ہے، ایک ایک حرف ہدایت ہے، مگر بالخصوص سانو یہ سمجھنا چاہیے کہ انسان واسطے چیزاں بڑیاں ضروری نے سمجھنیاں. کہ شیطان فرشتیاں دا سردار سی، عزازیل او دا نام سی. رب نے فضل فرمایا حضرت آدم علیہ السلام تے،
خلافت دیتی، شان دیتی، عزت دیتی، عظمت دیتی، وقار اور پیغمبری نبوت عطا فرمائی، ولایت عطا فرمائی، اپنا قرب عطا فرمایا تے اشرف المخلوقات بنایا۔ ان شیطان سی سردار جدو رب نے فرمایا نا وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ، رب نے فرمایا میرے آدم نو سارے سجدہ کرو کیونکہ انہوں میں ساریاں تو چنگا بنایا، انہوں میں شان دیتی ہے، وقار دیتا ہے، انی جاعل فی الارض خلیفہ، خلافت دیتی زمین تے، انہوں پیغمبری اور نبوت عطا فرمائیے، ولایت عطا فرمائیے، منصب عطا فرمایا ہے، انہوں سارے سجدہ کرو، ساریاں مان لیا۔ ایک جڑا حاسد سی نا تے متکبر سی، انہیں آکھا یا اللہ میں نہیں کرنا، الا ابلیس، قرآن کہتا ہے ابلیس نے، شیطان نے آکھا میں نہیں کرنا۔ رب نے فرمایا کیوں نہیں کرنا؟ انہیں آکھا اے جڑیاں اگے تو ہون سجدہ اینو کرانا پیا، فرشتیاں دا سردار تے میں ہاں، اے عزت تے میرے کول سی، ساریاں تو چنگا تے میں سا، میرا تیری بارگاہ چ میری بڑی شان سی، تے ہن میں ایڈا وڈا ہو کے تے میں آدم نو سجدہ کرا؟ اے انہیں غرور اور تکبر کیتا، ابا واستکبر قرآن کہتا ہے، جدوں نے غرور اور تکبر کیتا تے نال انہیں آکھیا، رب نے فرمایا فخرج، نکل جا، تو ایتھے نہیں رہ سکتا، تو کافر ہو گیا، وقانا من الکافرین، تو کافر ہو گیا کیونکہ تم نبی دی جنہوں میں شان دیتی ہے او دے مقابلے غرور کیتا ہے کہ میں وڈا رواں، انہوں کیوں وڈا بنائے گا؟ انہیں غرور کیتا، تکبر کیتا، تو جدو رب نے فرمایا نکل جا، تو پھر انہیں حسد کیتا، انہیں آکھیا اللہ کرے ایدہ ککھ نہ رہے، ایدی شان نہ رہے، ایدہ وقت، اور اس واسطے انہیں بہلایا، ورغلایا۔ یاد رکھنے شیطان نہیں سیتا، رب نے فرمایا نکل، تو ایتھے نہیں رہ سکتا، جیڑا پیغمبران نال تے نبیان نال جدے تے اللہ دا فضل ہوئے، وہ حاسد ہوئے تے رب دا برگزیدہ نہیں ہو سکتا، رب دا برگزیدہ، رب دی بارگاہ قرب نہیں لے سکتا، رب دی بارگاہ شان نہیں لے سکتا۔ اس واسطے میں پہلا پیغام ہے مولوی ہوئے، پیر ہوئے، گفتگو تو پہلا علمی گفتگو کرو، کسی دے حسد اچ نہ کرو، سب تو پہلا گفتگو یاد رکھو، جدوں گفتگو کرو کسی دے حسد وچ نہ کرو، نہ اپنے غرور وچ کرو، ورنہ یاد رکھنا اس تبلیغ دا کوئی فائدہ نہیں جڑی اپنی بلے بلے واسطے ہوئے یا اگلے تو سڑ کے ہوئے۔ گفتگو او جڑی فقط اس واسطے ہوئے میں خدا دا اللہ دا کلام پڑھنا، نبی دی حدیث سنانا تے لوگاں نو راہ ہدایت دی دعوت دینا، اللہ دی بندگی، میرے نبی دی محبت، نبی دی نسبت دا احترام، جے ادب رسالت نہیں، نبی دی نسبت دا احترام نہیں نا، تو یاد رکھیا جے کوئی شیطان نے کوئی او دے شراب دی چالو پٹھی تے ہے کو نہیں سی، انہیں چرس تے بیچتا نہیں سی، افیم کھاندا نہیں سی، شراباں پیندا نہیں سی، مجرے سندا نہیں سی، رب نے ذلیل کیوں کیتا؟ کیوں ذلیل ہویا؟ اس وجہ تو ہے رب نے فرمایا میرے آدم دی تعظیم کر، انہیں آکھا یا اللہ اے دی نہیں ہوندی، اور جدے تے اللہ دا فضل ہوئے، جڑی رب عزت دیتی ہوئے، وہ من لینی چاہیے، حسد تے تکبر چ غرور نہیں کرنا، غرور اچ گفتگو نہیں کرنی چاہیے۔ برادرانی سے رب نے فرمایا نکل جا، حالے تو میرا پہلا نبی آیا، حالے تو پہلا آیا تو ہونے نہ لی اے دی نسبت احترام تے عزت تو انکار کرنا پیا، حالے تو اے دا بھی امام ہونا ہے، حالے تے نبیان دا سردار ہونا ہے، حالے تے خاتم النبیین مدینے دے تاجدار نے ہونا ہے، تے جڑا آدم دی تعظیم نہ کرے وہ بھی کافر ہے، جڑا میرے مصطفیٰ دی تعظیم نہ کرے وہ بھی کافر ہے۔ نہیں تے حالے پہلا نبی آیا، حالے تے نبیان دا سردار ہونا، تینوں کی پتا ہوگا اس مدینے دے تاجدار مازا گل بسر دے کاجل والے دی شان کیے، وہ دی جڑے انی شان والا ہے، وہ دی وجہ تو اللہ نے وہ دے اصحاب نو عزتاں دیتیاں، وہ دی آل نو عزتاں دیتیاں، وہ دی ازواج نو عزتاں دیتیاں، حتیٰ کہ جس نبی جیسے شہر جا میرا نبی روے گا، وہ پاویں یسرب ہوئے میرا نبی جاوے تے مدینہ طیبہ بن جائے گا۔ رب نے فرمایا میں اس نبی دیاں نسبتاں دا بھی احترام کرا، اور الحمدللہ جڑا نبی دا غلام ہے نا، وہ نبی دی نسبت دا احترام کرتا ہے، نبی دی ہر رشتے دا احترام کرتا ہے، وہ تے رشتے نے نا اسی تو نہ راواں تے تھاواں نال بھی پیار کرنے، جتھوں میرا کملی والا گزر جاندہ ہے اس مٹی نال بھی پیار ہے۔ تو برادران اسلام اس نگری نو کوہے تو راکھو
اس نگری نو کوہے تور آکھو جدے وچ سجنا دا پھیرا اے او دل وی عرش معلا اے او دل وی عرش معلا اے جس دل وچ یار دا ڈیرا اے۔ عزت اور احترام سکھو، ملک دے حالات بھی ایسے میں کیوں لڑائیاں پوان دے، کیوں فتنے کھڑے کر دے، لوگوں نے محبت دا پیغام دے۔ حسد نے تباہ کر چھڑیا اس پوری دنیا نو، اور غرور اور تکبر نے۔ تو برادران اسلام عرض کرنا پیا، رب نے فرمایا اے حسد کرتے ہیں کس گلتے؟ اللہ نے جڑا انہاں تے فضل فرمایا، میرے اللہ نے جڑا انہاں تے فضل فرمایا، کتاب دیتی، حکمت دیتی، ملک عظیم عطا فرمایا۔ ہن آل ابراہیم ہے، کون ہے؟ قرآن آتا ہے فقد آتینا آل ابراہیم، کیا سبحان اللہ میں آپ ہی آکھنی، اللہ نے آل ابراہیم تے فضل فرمایا۔ اور میں جڑی گل کرن لگا حضرت ابراہیم علیہ السلام، پتر میرا دھیان کر، گفتگو نہیں کرو۔ حضرت ابراہیم علیہ السلام دے سن دو صاحبزادے، دو پتر، ایک دا نام سی حضرت اسحاق علیہ السلام، ایک دا نام سی حضرت اسماعیل علیہ السلام۔ بنی اسرائیل دے نبی جڑے نو حضرت اسحاق دی اولاد میں، آل ابراہیم میں جو بھی شامل ہیں جتنے بنی اسرائیل دے انبیاء ہیں، تے حضرت اسماعیل علیہ السلام بھی آپ دے بڑے صاحبزادے ابراہیم علیہ السلام دے، انہاں دی نسل وچوں میرے نبی تک کوئی نبی نہیں آیا۔ پھر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ نے آل ابراہیم وچ پیدا فرمایا، اسماعیل علیہ السلام دی اولاد، ابراہیم علیہ السلام دی اولاد، میرے نبی پیدا ہوئے۔ آج اسی درود شریف پڑھنے ہیں، درود ابراہیمی کی ہے، اللہم صلی علی محمد وعلا آل محمد، اگے کی ہے کما صلیتا علی ابراہیم وعلا آل ابراہیم۔ نبی دی آل تے بھی درود ہے، تے ابراہیم دی آل تے بھی درود ہے، اور اس آل ابراہیم اللہ نے فرمایا میں فضل فرمایا تھا کتاب حکمت ملک عظیم دیتا ہے۔ ہن آل ابراہیم نال شروع تو حسد ہوندا ہے پیا، میں درمیان دا کہ وقت نہیں، میرے نبی تو شروع ہو جو ابو جہل دی ابو لہب دی لڑائی کی سی، وہاں سب مکے دے سردار ہے محمد صلی اللہ علیہ وسلم، ٹھیک ہے تو سردار ہے مگر ساڑھے تو عمروں بھی چھوٹا ہے، تے اسی پرانے بڑے بزرگ ہاں تے ساڑھا احترام کر، تے آج جڑی نبوت دا اعلان کیتی ہے چھڑ دے تے ساڑھا جویں بیٹا بن کے بچہ بن کے رشتہ دار بن کے، تے تو ہے سرداراں دا پتر، ساڑھا تو نعوذ باللہ انج پتر ہے تے اس تھاں تے رہ، مگر فرمایا یاد رکھو مینوں یہ شان میری اپنی نہیں، مینوں رب نے دیتی ہے، مینوں میرے انہاں نے حسد، ابو جہل نو پتا سی اللہ دا سچا نبی، ابو لہب نو پتا سی اللہ دا سچا نبی، مگر منیا کیوں نہیں؟ ایک حسد دی وجہ تو دوجا غرور دی وجہ۔ انہیں آکھیا میں مننا تے بڑا تے میں ہوں، چاچا تے ابو لہب نے آکھیا میں ہوں، ابو لہب جہل آکھیا میں بڑا ہوں، انہیں غرور اور تکبر اور حسد دی وجہ تو نہیں منیا، تے بے ایمان ہو گئے، جہنم چلے گئے۔ میرے نبی تو بعد اے جڑی آیا کریم ہے، اس آیا کریم حضرت امام باقر علیہ السلام فرماندے نے جنہاں نال حسد کیتا جاندے نا، فرماندے رب دی عزت دی قسم او اسیاں نبی دی آل مصطفیٰ نال حسد کیتا جاندہ ہے، اور اس حسد دے وچ پھر تسی ویکھ لو مولا علی نے لوگ حسد کیتا، بولو کیتا نا، اس حد تک کیتا کہ لوگاں نے نعوذ باللہ انہوں نے کفر دے فتوے لا دے۔ حضرت ابو بکر عمر عثمان رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے خلاف بھی بڑیاں گلاں نے، مگر جتنے فتنے اصحاب رسول دے خلاف صرف رافضیاں دا فتنہ ہے، علی مولا علی دے خلاف تے سارے ہی لگے ہوئے، سارے باقی اصحاب رسول نو مندے نے، رافضی جڑے نعوذ باللہ توہین کرتے ہیں،
انہوں کے خلاف صرف ایک فرقہ ہے، نبی دی اہل بیت ہوئے جنہ کلمہ پڑھیا وہ بھی کر دے، بدقسمتی ہے جنہ کلمہ پڑھیا وہ بھی میرے نبی دی آل نال حسد کر دینے پہ۔ یزید دی لڑائی اصل حسد دی وجہ تو غرور دی وجہ سے، جڑا رب نے فرمایا ملکا نظیمہ، جدو خلافت آئی نا مولا حسن کو تو امام حسن مجتبی خلیفہ بنے، مولا علی تو لڑائیاں شروع ہوئیاں، امام حسن خلیفہ بنے تو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے حضرت قصاص عثمان دی وجہ تو ساڈے علماء نے اجتہادی خطا لکھی ہے، اسی او دے نال کیونکہ میں او دے زیادہ تحقیق نہیں کرنا چاہتا، جو بزرگاں نے کر چھڑیا مینوں کیڑی لوڑ ہے نویاں تحقیقاں کرنا، میں اس تحقیق دے بالکل نال ہاں، لیکن یزید تے جڑی تحقیق ہے نا انہوں بھی مان لینا چاہیے۔ خلافت ملوکیت وچ بدلی، معاہدہ ہویا سی کہ اس تو بعد حضرت امیر معاویہ تو بعد خلافت واپس بنو ہاشم مل جائے گی، مگر یزید بنیا حکمران تو یزید نے اپنے اقتدار کو قائم رکھن واسطے نبی دے دین تے حملہ کیتا، شریعت تے حملہ کیتا، نبی قرآن دے احکامات کو بدلیا اور اپنی طاقت دے زوم وچ غرور تکبر تے آل مصطفیٰ نال حسد دی وجہ تو اس یزید نے شراباں بھی پیتیاں، زان اگر شراب پیندا تے گناہگار رہندا، اگر بدکاری کردا تے اس گناہگار رہندا، اگر وہ نماز دا تارک سی تو گناہگار سی۔ اے بے ایمان اودوں ہویا جدو آل مصطفیٰ دی توحید کروائی سی۔ میں اگرچہ اہل سنت والجماعت دے کچھ احباب ایسے موجود نے بزرگ جنہ احتیاطاً او دے تقوی پریزگاری دی وجہ تو نہیں، او دے گناہ دی وجہ تو تے او دے کلمے دی وجہ تو تے صحابی دا پتر ہون دی وجہ تو انہاں نبی دے اصحاب نبی جڑے بزرگ نے اہل سنت دے انہوں نے سکوت اختیار کیتا بھی اسی انہوں ملعون نہیں آندے، اسی انہوں لانتی نہیں آندے، ہے فاسق فاجر گمراہ زانی شرابی بدکار ادھر سارے کٹھے، لیکن ایک بڑا طبقہ وہ بھی ہے جدے امام شافعی بھی شامل نے، انہوں نے لکھیا ہے کہ یزید لانتی ہے، یزید ملعون ہے کیونکہ نماز نہ پڑھے تو گناہگار ہوندا ہے۔ قرآن کہندے ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وعد لہم عذابا مہینا، فرمایا جنہیں اللہ تعالیٰ دے رسول نے تکلیف دیتی او دے تے دنیا اور آخرت لعنت ہے۔ ایک ہوندا تکلیف دا پہنچ جانا، گناہ کریے تکلیف پہنچ دی ہے، بندے دا ارادہ نہیں ہوندا، مگر نبی دی آل دی جان بوجھ کے توہین کروائیے، انہاں نو قتل کروائیے تو یاد رکھنا پھر گناہ نہیں ہوندا، پھر لعنہم اللہ فی الدنیا والآخرہ، وہ شخص ملعون ہو جاتا ہے جو میرے مصطفیٰ کو جان بوجھ کے ایذا دیتا ہے، جڑا جان بوجھ کے تکلیفاں دیندا ہے او لعنہم اللہ فی الدنیا والآخرہ دے حکم چاہندا ہے۔ مسلمان یاد رکھنا اے ایذا دیندا رہا، جے فتوہ پوچھو کہ شاہ جی تساں قرآن دی آیت فتوہ میں امام احمد رضا بریلوی دے گھروں پہ دینا، حضرت امام حسن رضا بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ نے لکھا، فرمایا خبردار جنہیں اہل بیت دیاں بے ادبیاں تے گستاخیاں کیتیاں نے نا وہ یہ نہ سمجھے صرف گناہ ہو گیا، نہیں، آپ فرمان دینے پہ اہل بیت پاک سے گستاخیاں بے باقیاں، فرمان دینے جنہ لوگاں نے نبی دی اہل بیت دی توہین کیتی، جنہ نے انہاں دیاں گستاخیاں کیتیاں، جنہ نے بے ادبیاں کیتیاں، دنیا دے کسے بندے دی مولوی دی بے ادبی کر لے تے نہ گناہ نہیں، کسے پیر دی بے ادبی کریں تے نہ گناہ نہیں، لیکن نبی دی آل دی اگر بے ادبی کریں اس وجہ تو کریں کہ نبی دی آل حسد دی وجہ تو آل نبی دی گستاخی کریں تے امام حسن رضا بریلوی آندن پہلا لعنت اللہ علیکم دشمنان اہل بیت پاک سے گستاخیاں بے باقیاں،
کیاں. مل کے تسی بھی میرے نال آکو انہوں صرف شیر نہ سمجھنا یا امام جڑا حسن رضا دا جڑا خیال نہ سمجھنا. یہ اللہ دا قرآن ہے وہ جیڑے نبی دی آل نال حسد کرن والے بغض رکھن والے نبی دی آل نال کینہ رکھن والے قرآن آندہ ہے پیا ام یحسدون الناس علی ما آتاہم اللہ من فضلہ. جنہ تے اللہ دا فضل ہوئے او دے نال حسد کرن والیا تے جڑے محسود ہومن جنہ نال حسد کیتا جاوے وہ بھی حسین ابن علی ہوئے وہ بھی حسن ابن علی ہوئے وہ بھی سیدہ زہرا ہومن میری نبی دی اولاد ہوئے تے پھر حکم لعنت اللہ علیکم لعنت اللہ. اچھی میرے نالا کو اللہ دا قرآن بھی آندہ پہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ. تسی بھی آکھو لعنت اللہ علیکم دشمنان اہل بیت پاک سے گستاخیاں بے باقیاں لعنت اللہ علیکم دشمنان جیڑا نبی دی آل دا دشمن ہے آل مصطفیٰ دا دشمن ہے بغض رکھ دے لعنت اللہ علیکم دشمنان وہ دیتے لعنت ہے. قرآن آندہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وعد لہم عذاب مہینہ. اللہ نے دے واسطے دردناک عذاب بھی رکھیا ہوئے ہیں. ڈرو اس مالک کو لو جنہیں نبی نو اعزاز دے تکلیف دیندہ ہے جدے پتر نو چھیڑیے نا پتر نو ماریے تے باپ نو تکلیف ہوندی ہے ماں نو تکلیف ہوندی ہے. سیدہ دی گستاخی کریے تے سیدہ زہرا نو تکلیف ہوندی ہے مولا علی نو تکلیف ہوندی ہے میرے نبی نو تکلیف ہوندی ہے. تے جیڑا اس نیت تے کرے نا میں سیدہ دی عزت نہیں کرنی انہوں نبی نو جان بجھ کے اعزاز دیندہ ہے لعنہم اللہ فی الدنیا والآخرہ. یاد رکھنا اللہ دی لعنت کو لو بچو. تینوں کی پتا ہوئے میرے نبی دی آل دی عزت کی ہے. رہ گی سوال میں اگے چل کے عرض کرنا جو فضائل دی ایک تو گل کرانگا. یاد رکھنا حب اہل بیت مومن دے ایمان دا حصہ نہیں کل ایمان ہے. میرا علی کل ایمان ہے. نبی دی اہل بیت تو بغیر تو کعبے دے اندر عبادت کردہ تقریراں کردہ مر جانا تے بخشیا نہیں جانا. بخشیا ادو جانا پاویں جنگلاں چ رہے میرے نبی دی آل نال پیار کردا ہوں. انہیں دیتے ذکر حسین کرنا تے عبادت ہے کوئی شک نہیں. طبقے نے دو. ایک او طبقہ ہے جنہاں نے واقعہ کربلا چ غلو پیدا کیتا من گھڑت روایتاں پیش کیتیاں او رافضی نے. سنی انہاں دے نال بھی نہیں. تے دوجے پاس ایک اے طبقہ ہے جنہوں ناس بھی آندے نے او طبقہ جیڑا کہندا ہے حسین دا ذکر ہی نہ کرو گل ہی نہ کرو. اے جی بات پھر گلاں کرن گے انج نہیں سی انج ہویا انج. کوئی آندا اوتھے گھوڑا نہیں سی ہےگا اونٹ سی. کوئی آندا ہے کہ جناب اوتھے فلانا نہیں سی ہےگا انج ہویا نہیں. یاد رکھنا اسی رافضی بھی نہیں تے اسی ناس بھی خارجی بھی نہیں. اسی اہل سنت والجماعت اسی دوواں تو بری ہیں. رہ گئی گل کہ جی جڑے واقعات ہوئے نے اگر کوئی بندہ آکھے کہ جڑے شیعہ دیاں روایتاں نے بالکل نہیں اہل سنت دیاں کتاباں چ نے جس نو بھلیکھا ہے بشک میرے کو آ جائے میں وکھاواں گا اہل سنت دیاں کتاباں. کیونکہ تقریر کر کے ٹر جانا پچھو لوکاں نو جڑا انتشار دا شکار کر دینا ایک بندیاں گل نہیں. اگر کوئی مسئلہ اگر کوئی واقعی مسئلہ سمجھنا چاہتا ہے نا تو جب میں بیان کیتا میرے کو پوچھو شاہ جی جو پڑھے آجے کتھے لکھے ہے گل لے بھی تو میں تو آکھاں فلانا انج اٹھ کے ٹر جاؤں. تسی جا کے دوجے نو پوچھو کہ جی وہ فلانا انج گل کر رہا ہے وہ لڑائی والی گل ہے. اگر کسی نو دیکھو نا بغیر تحقیق تو جہالت سب تو بڑا عیب ہے. اگر بھائیا کسی نو نہیں نہ روایتاں دس دیاں تو سانو پوچھو تے صحیح اسی پڑھنے کتھوں پھر اسی دساں گے کہ اے جگہ تو پڑھیاں نے جناب تے کتاباں سنیاں دیاں نے کہ رافضیاں دیاں. پہلی گل ہے
ਵੱਡਾ ਸਵਾਲ ਤੇ ਇਹ ਹੀ ਹੈ ਨਾ ਜੀ, ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੇ ਗਮ ਵਿੱਚ ਰੋਣਾ ਜਿਹੜਾ ਹਰਾਮ ਹੈ, ਇਹ ਹੀ ਸਵਾਲ ਹੈ ਨਾ, ਬੋਲੋ ਤੇ ਸਹੀ ਜੀ, ਰੋਣਾ ਹਰਾਮ ਹੈ। ਪਹਿਲੀ ਗੱਲ ਇਹ ਵੇ ਜਿਹੜੇ ਮੈਨੂੰ ਸਵਾਲ ਪਤਾ ਲੱਗੇ ਨੇ ਕਿ ਜੀ ਸ਼ਹੀਦ ਨੇ ਤੇ ਸ਼ਹੀਦ ਜ਼ਿੰਦਾ ਹੁੰਦੇ ਨੇ ਤੇ ਜ਼ਿੰਦਾ ਤੇ ਰੋਈਦਾ ਨਹੀਂ। ਓਏ ਚੱਲਿਆ, ਤੈਨੂੰ ਕਿੰਨੇ ਆਖਿਆ ਜ਼ਿੰਦਾ ਤੇ ਰੋਈਦਾ ਨਹੀਂ? ਇਹ ਕੋਈ ਹੈ ਕੁਰਾਨ ਵਿੱਚ? ਜ਼ਿੰਦਾ ਤੇ ਰੋਈਦਾ ਨਹੀਂ। ਜੇ ਜ਼ਿੰਦਾ ਤੇ ਰੋਣਾ ਹਰਾਮ ਹੁੰਦਾ ਤੇ ਹਜ਼ਰਤ ਯਾਕੂਬ ਤੇ ਯੂਸਫ ਦੇ ਗਮ ਵਿੱਚ ਨਾ ਰੋਂਦੇ। ਇਹ ਤੇ ਸ਼ਹੀਦ ਹੋ ਕੇ ਜ਼ਿੰਦਾ ਹੈ ਨਾ, ਉਹ ਉਂਝ ਵੀ ਜ਼ਿੰਦਾ ਸੀ। ਇੰਨਾ ਰੋਏ ਹਜ਼ਰਤ ਯਾਕੂਬ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਹਿਜਰੇ ਯੂਸਫ ਪੁੱਤਰ ਦੇ ਗਮ ਵਿੱਚ। ਇਹ ਨਹੀਂ ਕਿ ਪੁੱਤਰ ਸ਼ਹੀਦ ਹੋਇਆ ਹੈ, ਹਾਲਾਂਕਿ ਆਪ ਨੂੰ ਪਤਾ ਸੀ ਪੁੱਤਰ ਜ਼ਿੰਦਾ ਹੈ, ਅੱਲਾ ਨੇ ਇਲਮ ਦਿੱਤਾ ਸੀ, ਸਿਰਫ ਪੁੱਤਰ ਤੋਂ ਦੂਰੀ ਸੀ। ਤੇ ਯਾਕੂਬ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਇੰਨਾ ਰੋਏ ਕਿ ਅੱਖਾਂ ਦੀ ਬਿਨਾਈ ਜਾਂਦੀ ਹੈ। ਅਗਰ ਰੋਣਾ ਹਰਾਮ ਹੁੰਦਾ ਨਾ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਹਰਾਮ ਕੰਮ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਤੇ ਜ਼ਿੰਦਾ ਵਾਸਤੇ ਰੋਂਦੇ ਰਹਿੰਦੇ। ਫਿਰ ਇੱਕ ਮਿਸਾਲਾ ਨਹੀਂ, ਜਦੋਂ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦਾ ਵਿਸਾਲ ਹੈ, ਪੁੱਛੋ ਕਿਸੇ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਨੂੰ, ਮੌਲਵੀ ਜੀ ਸਿਰਫ ਮੈਨੂੰ ਇੰਨਾ ਦੱਸ ਦਿਓ ਨਬੀ ਜ਼ਿੰਦਾ ਹੈ ਕਿ ਮੁਰਦਾ ਹੈ? ਮੌਲਵੀ ਆਖੇਗਾ ਨਬੀ ਜ਼ਿੰਦਾ ਹੈ। ਜ਼ਿੰਦਾ ਹੈ ਕਿ ਨਹੀਂ? ਬੋਲੋ, ਨਬੀ ਜ਼ਿੰਦਾ ਹੈ ਨਾ? ਆਖਣਾ ਜ਼ਿੰਦੇ ਦੇ ਜਿਹੜਾ ਗਮ ਵਿੱਚ ਰੋਣਾ ਨਹੀਂ, ਨਬੀ ਦਾ ਵਿਸਾਲ ਹੋਇਆ, ਨਬੀ ਹੈ ਵੀ ਜ਼ਿੰਦਾ। ਅਬੂ ਬਕਰ ਰੋਏ ਕਿ ਨਹੀਂ? ਉਮਰੇ ਫਾਰੂਕ ਰੋਏ ਕਿ ਨਹੀਂ? ਬਿਲਾਲੇ ਪਾਕ ਰੋਏ? ਬਿਲਾਲੇ ਪਾਕ ਤੇ ਅਜ਼ਾਨ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਜਾਂਦੀ, ਗਸ਼ ਖਾ ਕੇ ਡਿੱਗ ਪੈਂਦੇ ਨੇ, ਸੋਨਾ ਦਿਸਦਾ ਹੀ ਨਹੀਂ। ਬਿਲਾਲੇ ਪਾਕ ਤੇ ਮਦੀਨਾ ਤੈयबा ਸੋਹਣਾ, ਕਿਉਂਕਿ ਬਿਲਾਲੇ ਪਾਕ ਦਾ ਤਰੀਕਾ ਐ ਸੀ, ਜਦੋਂ ਅਜ਼ਾਨ ਦਿੰਦੇ ਸਨ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਤੇ ਤਰੀਕਾ ਇਹ ਵੇ ਕਾਬੇ ਵੱਲ ਵੇਖੋ ਤੇ ਕੰਨਾਂ ਚੁੰਗਲੀਆਂ ਦਿਓ। ਬਿਲਾਲੇ ਪਾਕ ਇੰਜ ਨਹੀਂ ਸਨ ਅਜ਼ਾਨ ਦਿੰਦੇ। ਬਿਲਾਲ ਜਦੋਂ ਸਨ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਤੇ ਕਦੀ ਖੱਬੇ ਵੇਂਦੇ ਸਨ, ਕਦੀ ਸੱਜੇ ਵੇਂਦੇ ਸਨ, ਕਦੀ ਅੱਗੇ ਵੇਂਦੇ ਸਨ, ਨਾਲ ਅਜ਼ਾਨ ਦਿੰਦੇ ਜਾਂਦੇ ਸਨ, ਨਾਲ ਅੱਖਾਂ ਫੇਰਦੇ ਜਾਂ ਜਿੱਥੇ ਸੋਹਣਾ ਦਿਸਦਾ ਸੀ ਨਾ, ਤੇ ਅਸੀਂ ਤੇ ਆਨਾ ਅਸ਼ਹਦੁ ਅੰਨਾ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁल्लाह। ਉਹ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਇੰਜ ਉਂਗਲੀ, ਇੰਜ ਕੰਨ ਚ ਉਂਗਲੀ ਕੱਢ ਕੇ ਨਾ, ਐ ਜੇ ਨਬੀ ਅੱਲਾਹ ਦਾ, ਇੰਜ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ, ਐ ਅੱਲਾਹ ਦਾ ਨਬੀ ਚੱਲਿਆ। ਉਹ ਬਿਲਾਲ ਨੂੰ ਪੁੱਛ ਨਾ ਅਜ਼ਾਨ ਦੇਣੀ ਕਿਉਂ ਛੱਡੀ ਆ? ਨਬੀ ਦੇ ਗਮ ਵਿੱਚ ਰੋਂਦੇ ਰਹੇ, ਮਦੀਨਾ ਛੱਡ ਕੇ ਟੁਰ ਗਏ। ਮੇਰੇ ਨਬੀ हजरत अमीर हमजा रजी अल्लाह की शहादत हुई, ओहद के मैदान हुई। कोई मौलवी दसे मेरे नबी नहीं सन रोए। शहीद जिंदा हुंदा है। अमीर हमजा नबी दे चचा सैयदुल शुहदा दा लक़ब है उन्हां दा। हजरत अमीर हमजा रज़ा मैदान ओहद शहीद होए ते आप दा सीना फाड़िया गया, कलेजा कढ़िया गया। मेरे करीम आका आप भी रोए, नबी दे सहाबा भी रोए। अगर रोना हराम हुंदा ते चलिया, अल्लाह दा नबी हराम काम नहीं करता। हजरत अमीर हमजा दी शहादत ते मेरे नबी रोए। ते जे इमाम हुसैन की गल करने ना, तो शहादत तो बाद नहीं कि शहीद हो गए तो जिंदा ने तो रोना मना है। वो हुसैन तो मेरे नबी की गोद च बैठे। हदीस ना होवे, रवायत ना होवे तो जिम्मेदार मैं हाँ। पहली बार पिंड आया भी नहीं तो अगों भी मैंने लगता तो एक तरह से सदना ही है। मैं जिम्मेदार आखो कि अज मैंने दसिया नहीं है ना, इतने आके दसिया नहीं, वरना किताबा नाल लै आउंदा। विखाना मेरा काम है। इस पासे मेरे नबी के साहबजादे बैठे हज़रत इब्राहिम अलैहिस्सलाम, इधर हजरत मौला हुसैन बैठे हुए। एक पासे पुत्र है, एक पासे नवासा है। जबरीले अमीन आ गए, या रसूल सल्लम रब आंदे इन्हां चों एक रखना जे, एक रखना जे। मेरे नबी ने फरमाया मेरा लै जा, एदा गम सिर्फ मैनू होना है ते हुसैन दा गम मैनू ही होना है ते मेरी धी फातिमा तो ज़हरा नबी होना। नबी ने आ फरमाया इब्राहिम में वारिया। हजरत अज़वाज रसूल हजरत उम्मे सलमा के मुतल्लिक आंदा आप तशरीफ ले आईया, कमली वाले रोंदे हो पे। फरमाया मेरा पुत्र शहीद होगा। मेरे नबी खुद इमाम अली मुकाम की शहादत की खबर देंदे ने पे तो रोंदे ने पे। रोना हराम हुंदा ते मेरा नबी ना रोंदा, मेरी सैयदा रोइयां, मेरे मौला अली रोए। कि इमाम ज़ैनुल आबिदीन तो वड्डी को हुज्जत है साडे वास्ते। हुसैन इब्न अली दे पुत्र अपने साहबजादे दे नाल जांदे ने पे ते कसाई बकरा ज़बह करदा पिया तो रोन लग पे, रोन लग पे। बाबा जान ये की? कसाई फरमाया मैं वेहना पिया, कसाई ने बकरा ज़बह कीता
تے پانی پیا. میرے بزرگ وہ سن, میرے بھائی وہ سن, میرے بابے وہ سن جڑے کربلا چ گئے نے کسے پانی بھی نہیں پیا. انہیں شیعہ دی روایت ہے. بغض آل رسول چینا بھی بندے نوں انا نہیں ہونا چاہیے. یاد رکھی تیری نجات رب دی عزت دی قسم قرآن حدیث ساریاں دی یقیناً برکتاں دی گل ہے. جے سینے چ نبی دی آل دا بغض ہوئے نا تے قرآن پڑھے دا بھی فائدہ کوئی نہیں, حدیث پڑھی دا بھی فائدہ کوئی نہیں. میرے امام دے غم وچ کیڑا بندہ جڑا نہیں رویا؟ وہ دس آکھنا منع حرام کنے لکھیا حرام ہے؟ کسے جگہ تے بخاؤ تے صحیح قرآن نے آکھیا حرام ہے. ہن کسے مولوی دی فکر منی ہے یا قرآن و سنت منی ہے؟ کتے قرآن چہر ہونا حرام ہے, حدیث چہر ہونا حرام ہے, یا کسی حدیث یہی لکھا ہوئے شہید ہو جائے تو وہ غم وچ روو نہ, کتے لکھے ہے بھئی تواڈی فکر ہے نا. کوئی قرآن دی آیت کو حدیث سناؤ تے صحیح. تے جے آکھو جی امام محمد بریلوی نے فرمایا تو تھے لفظ پڑھو, انہاں لکھیا ہے جزا و فضا, او کم جڑا شریعت دے خلاف ہے, جڑا اپنے بیڑیاں پا کے تو او عمل کرنا جڑا شریعت دے, رونا تے شریعت دے خلاف نہیں. کتھے لکھیا رونا شریعت دے خلاف؟ جو رونا حرام ہوندا تے ساڈے جو بچنا ہی کسے نہیں. باپ مر جا لوگ روندے, ماں مر جا لوگ روندے, بھرا مر جا لوگ روندے, یار مر جا لوگ روندے. روندے نے کہ نہیں؟ سال بعد بھی باپ دی یاد آ جائے, عید والا دیہاڑا آ جائے نا تے آندے نے اج اگر ابا جی ہوندے تے منڈا رون لگ پیندا, حلال زیادہ ہوے تے روندا ہے. ماں دے مرن تے اج ماں دی شان بیان کرو, بچے جنہاں نوں ماں نال پیار ہو روندے نے, تے مولوی جی رونا حرام ہے تے بچیا کیڑا ہے؟ رونا حرام نہیں, او عمل جڑا شریعت دے خلاف ہے, او تانوں بھی پتہ تے مینوں بھی پتہ ہے. او عمل کرنا او حرام ہے جڑا شریعت دے نص دے خلاف ہوئے. تے جدوں رونا سارے نبی روئے, نبی دے صحابہ روئے, اوے میرے نبی تے حسین چھڈ کے تیرے غم وچ بھی روندے نے, یا اللہ میرے امتی معاف کر دے. اے تو ود لجپالی کی ہے, جیڑا تیرے غم وچ روندا ہے تو او دے غم وچ نہیں پیا روندا. اس تو زیادہ بدقسمتی کی ہو سکتی ہے جیڑا تیرے غم وچ روے. غاراں چ جا کے میرا نبی ساڈے واسطے رویا, معراج تے گئے تے میرا نبی ساڈے واسطے رویا. تے جیڑا نبی ساڈے واسطے روے تے اسی اس نبی دی محبت چ نہ روئیے. ظلم علی اخیر نہیں. مسلمان امام حسین دے ذکر چ اس محبت اور اس غم دی کیفے چ رونا عبادت ہے. عبادت ہے. انہوں ایویں معمولی نہ سمجھی. کچھ لوگ ایویں آ کے گلاں کر جاندے نے کہ جی رونا حرام ہے. بالکل رونا حرام نہیں. جو حرام ہے وہ ساری دنیا نوں پتہ ہے. رونا حرام نہیں, حرام کسے صورت بھی جائز نہیں ہوندا. کہ رونا تے مولوی جی تو ہی جدا پیو مریا ہونا پتہ نہیں تیوں ہی رویا ہویا کہ نہیں رویا ہونا. یہ کیڑی گل ہے؟ رونا حرام ہے, رونا حرام ہے. شریعت نو منو, اپنی مرضیاں نہ شریعت داخل کرو. تو برادران اسلام رہ گئی گل جی روایات دی, تو میں پہلا عرض کرنا پیا, میں تصور کرنا جی یہ روایتاں شیعہ دین, حالانکہ میں سنیاں دی گل پہ کرنا. سنیاں دی کتاباں چ, تاریخ دی ساریاں کتاباں موجود ہے. توہین والا رویہ نہ میرے والد کریم نے کدی بیان کیتا ہے نہ کدی میں کیتا ہے. اج تک اسا نہیں ہے آکھیا نعوذ باللہ چادراں, اگرچہ کتاباں چ لکھیا ہویا ہے. ایک کتاباں چ اور بڑیاں مستند کتاباں, البدایہ والنہایہ, تاریخ ابن خلدون, تاریخ تبری, انہاں ساریاں چ موجود ہے. اور سارے دے حوالے پوری دنیا تے انہاں دے دیندے نہیں تے میرے کول آ جاؤ جی آندے تے میں نال لے آؤں گا. یہ چیزاں لکھیاں نے مگر اسی بیان نہیں کردے. کس وجہ تو کہ جس عمل دے اندر توہین ہوندی ہوے نہ میں کرنا نہ میرے والد کریم نے کدی کی. بالکل سید زادیاں دا احترام اس حد تک اتفاق کرنا کہ سید زادیاں دے وہ جڑے معاملات نے انہوں نے بیان نہیں کرنا چاہیے. لیکن ظلم اس تو بھی اگے ہویا ہے. جڑے واقعات ہوئے نے وہ واقعات اسی او دسنے ہاں, اور دسن دا مقصد کی ہے. آج جو مقصد بھی سن لو کہ کیوں یہ واقعات بیان کیتے جاندے نہیں. جی آکھا جی واقعہ شہادت بیان کرنا منع ہے, تے اب حضرت امیر حمزہ دی شہادت نہیں لوگ بیان کردے, عمر فاروق دی شہادت نہیں پڑھ دے, حضرت عثمان غنی دا نہیں دس دے کہ کیویں شہید ہوئے. سارے دس نے قرآن پڑھ دے. کیڑا مولوی جڑا نہیں دس دا کہ حضرت عثمان غنی پیاسے سن, قرآن پڑھ دے سن پہتے, خارجیاں نے آ کے تے امام حضرت عثمان غنی شہید کیتا تے آپ دا خون مبارک قرآن دے اوتے ڈگا. یہ سنیاں نہیں تساں روایتاں. تو جے عثمان غنی دی شہادت سنانی جائز ہے نا تو حسین ابن علی دی بھی سنانی جائز ہے. جے عمر فاروق دی شہادت جائز ہے نا تو حسین ابن علی دی بھی جائز ہے.
शहादत मकसद की है, मकसद सुन लवो, मकसद ये है कि इतना जुल्म होया मेरे नबी दी आल ते, बच्चे कुर्बान होए। जे को आखे नहीं मेरा दूजा सवाल है कोई मुस्तू इन्ना ही दस दे ते होया की, चलो जी मैं चुप कर जाना। जेड़ा आखे ना जी इत्थे इंज नहीं होया, उन्हें आखो मौलवी जी ये ना आखो इंज नहीं, जो होया ना तुहाडे कोल जो पक्कियां रवायतां ने वो दसो की होया। जे मौलवी मुंह फुट गया जो दिल आ गया, क्योंकि उन्हें फिर दसना पैना की होया। जो दसेगा तो वही गल्लां ने जो असीं बयान करने हैं, ना असीं राफजी हां ना असीं नासबी और खारजी। याद रखना जेड़ा आखे ना जी वो तकरीरां ये जो सुनदे हो ना जी नहीं कीते इंज नहीं होया नहीं होया, उन्हें आखो जी मौलवी जी ना छड्डो ना, ये दसो ते होया की, वो गल दसो। मौलवी चुप कर जाएगा, बोलेगा नहीं। कोई अल्लाह दे मैं तेनू पता ही नहीं, इन्ना पूछो करबला च शहीद होए ने, आखेगा जी होए ने, पूछो करबला च आए किवें ने। किसे बंदे नू तुसी पिंड दे रहन वाले हो मटमल, तुहानू आखिए अपना पिंड छड्ड जाओ, तुहाडे मापे दी कबर तुहाडे पिंड च होवे, तुहाडी ज़मीनां इत्थे होण, तुहाडी विरासत इत्थे होवे, ते तुहानू कोई जबरदस्ती पिंडों कड्डे, ते दसो तुसी रोवोगे कि नहीं? ते की समझदे हो? ओए तू अपने बाप दी कबर नहीं छड्डदा, मेरे हुसैन ने नाने दे मज़ार छड्डिया। ते जदों नाने दे मज़ार ते सलाम करन जाए ना, अज नबी दा सच्चा गुलाम सरकार दे मज़ार ते जाए ते बुक बुक रोंदा है, सोहणे नबी दे दर ते आया। ते जेड़ा आवे रोंदा है, जेड़ा जावे रोंदा है, इमाम अहले सुन्नत फरमाते हैं उल्टी छुरी से हमें हलाल किया। उल्टी छुरी से फरमाते ने मैं नबी दे मदीने चो निकलना इंज में पुठी छुरी नाल ज़िबा करना। तू आने रोना, जे तू आला हजरत या कोई नबी दा गुलाम मदीने जाके जो वापस आने लगता बुक बुक रोंदा है, ते की समझना हुसैन नहीं रोया होना? जो नाने दे मज़ार तो निकलिया, क्या सैयदा ज़हरा सलामुल्लाह दियां थियां जो अपनी मां दी कबर ते जाके आंदियां होने अम्मी असी चलियां करबला च, ते चलियां केड़े कम ने? वो दस ना क्यों गईयां नबी दियां बेटियां उथों? ये कहना आसान इंज नहीं होया। ए तेरे घर को दो लाशां डिगियां हो ना, सारी जिंदगी एक लाश नहीं भुलदी, जिन्हां दे 72 डिगे हो ना किवें भुलन? ते अखां दे सामने, अखां दे सामने इस कहना आसान इंज कुछ नहीं होया। जो होया वो दस कि नबी दे नवासिया ने मदीना क्यों छड्डिया, 8 जुलहज नूं इहराम लाया तो क्यों लाया, हज नूं उमरे च बदलिया तो क्यों बदलिया? ये तो सुन्नियां दी रवायत है ना। दस ना क्यों हज छड्डिया मेरे इमाम ने, ते करबला च गए, ये भी पूछ रहा करबला भी गए कि नहीं? ते जे करबला गए ने तो किवें बैठे ने, उन्हें गल्लां की कीतियां ने? तू ही सच्ची गल दस दे। चलो मैं ते ना दसी, तू सच्ची गल ते दस। उत्थे बह के जाहिर है उत्थे पहुंचे ने 10 मुहर्रम वाले दिन सूरज चढ़िया, ते मेरे इमाम ने पुत्रा नूं कुछ ते नसीहत कीती, उन्होंने की नसीहत जरा बोल ते सही। जिस दिन मेरे इमाम जो अली अकबर नूं गए ने, वो दस ना पुत्र नूं जो घोड़ी चाढ़िया तो इमाम ने की आख्या ना, पुत्र बच के आ जाई। ये भी पूछ लो इमाम अली अकबर शहीद भी होए ने कि नहीं, किते बदबख्ते ही ना कह दे उत्थे शहादत ही कोई नहीं होई। पुछ जाके जो सारे मैदानी करबला च डिग पे, शाम पै गई, लाशें डिगे, ते सैयदजादियां दे सामने सन, ते लाश नूं हथ नहीं सन लाण दिंदे। नबी दियां बेटियां अपने भरावां दे लाशां दे उत्ते जदों कोई दुनिया ते फौत होवे ना, ते चारे भैणां भरा सारे मंजी दे आले दुआले बह जांदे ने, मैनूं दस भला उत्थे किसी मंजी दित्ती सी? ये गल्लां पुछ दस ते सही ना। जो इमाम शहीद, इन्ना तो पता ही ना शहीद होए ने। ये तो सुन्नियां दी रिवायत है ना कि मेरे नबी ने फरमाया मेरा हुसैन शहीद होवेगा, इन्ना ही दस दे हुसैन शहीद किवें होए ने, तेन लग पता जाएगा। तेरे घर डिग्गा कोई नहीं, ये सिर्फ मेरे नबी दी आल दा बुगज़ है। क्यों कि दुनिया ते नारा या हुसैन दा वजदा या हुसैन दे नाने दा वजदा पिया। इन्हों वारा नहीं खांदा, इन्हों दे अंदर बुगज़े आले रसूल है। इन्होंने पता नहीं बदबख्तां नूं कि मेरे हुसैन लजपाल दी अजमत कितनी है। मकसद बयान दा फकत इन्ना हुंदा है, ओए लोगो इन्ने जुल्म दे बावजूद हुसैन दी दलेरी है वे हुसैन हाथ नहीं जोड़े, हुसैन तरले नहीं पाए। किसी नूं 2 लित्तर वजन ना, 2 डांगा वजन ते आंदा छड्ड दे। ओए हुसैन दा 6 महीने दा पुत्तर भी ज़िबा होया पिया, हुसैन ने नहीं आख्या सानू छड्ड दे।
انہیں آخیا نہیں سب کچھ دے دیاں گے مگر قرآن نہیں چھڑاں گے. وہ مقصد دس حسین شہید کیویں ہوئے نے. یہ کہہ دینا بڑا آسان ہویا کچھ نہیں. یہ فقط کی ہے کہ اللہ نے سیدہ نو شان دیتی ہے کہ لوگ سیدہ دی ہور عزت نہ کرن. یہ خارجیت تے ناس بھی فکر ہے. یاد رکھ لے وہ بدبخت ہوئے گا دنیا جو مرضی کر لے حسین دے خون دا ٹل لینا میں نبی دیال کو امت بچ سکتی نہیں. نبی دیال دی غلامی تو ہٹ سکتی نہیں. نبی دیال دی محبت تو بغیر دنیا رہ سکتی نہیں. ہو ہی نہیں سکتا. جی میں پانی تو بغیر مچھی نہیں نہ رہندی مومن نبی دیال دی محبت تو بغیر رہ ہی نہیں سکتا. تو برادران اسلام یاد رکھنا جے تو پوچھے نا نبی دیال دی عظمت تو پوچھ حضرت سیدہ امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کو کہ پتر کھیڑ دا پیا عبداللہ ابن عمر امیر المومنین خلیفہ راشد دا پتر. امام علی مقام نے فرمایا عبداللہ تو ساڑھے نوکر دا پتر ہے. آکھن والے حسین ابن علی جنہوں آکھیا عبداللہ ابن عمر عمر فاروق دا بیٹا فرمایا حسین ابن علی نے رضی اللہ تعالیٰ عنہما تو ساڑھے نوکر دا پتر ہے. حضرت عبداللہ عمر تھوڑی سی چلے گئے اپنے والد کریم کو. جناب میں نے حسین ابن علی نے آکھیا تو ساڑھے نوکر دا پتر ہے. جناب میں تے امیر المومنین دا پتر ہاں میں خلیفہ راشد دا پتر ہاں عمر ابن خطاب دا پتر ہاں مکے دے سردار دا پتر ہاں تو جناب میں نے حسین آندہ تو ساڑھے نوکر دا پتر ہیں. عمر فاروق نے فرمایا چھیتی جا حسین نو کہہ لکھ کے دے دے وے تاکہ قیامت دے دیہاڑے میں جا کے دساں اوے میں بھی ہوئی ہاں جڑا نبی دی آل دا احترام. تینوں یہ روایت نہیں کسی نعرہ رسالت نعرہ حیدری علماء اہل سنت والجماعت. تینوں یہ روایت نہیں دیسی مگر جدے ذہن چاہیے اصل سے چاندے کی نے یزید دی تعریف کر نہیں سکتے لوکاں مارنیاں لتر. ایک کرنا چاہتے نہیں یزید دی تعریف اس خبیث نو بچانا چاہتے نہیں. ہن جدو وہ پتہ ہے نا قوم نے یزید دی تعریف سننی قوم نے اوتھے لتر مارنے نے پھر حسین دی عظمت کٹھان واسطے اندیاں گلاں کرتے. یاد رکھنا الحمدللہ اسی سنیاں اسی بالکل امام عبادت سمجھنے ہیں میرے نبی دی آل دے غم وچ رونا. رہ گئی گل جی غم تے 3 دن ہوندا ہے. اوے او غم اور ہوندے نے جڑے 3 دناں میں مکا دے نے. اے تے اے غم نہیں نو روگ آندے نے. کچھ کم وہ گلاں ہوندیاں نے جڑیاں ساری زندگی بھلدیاں ہی نہیں. جے آکھے نا 3 دن غم میں نبی دی حدیث سنانا ہے تو میں تینوں نبی دی گل ہی سنا دینا. حضرت امیر حمزہ نو شہید کیتا سی جدا نام سی واشی. اس واشی نے فتح مکہ تو بعد کلمہ پڑھ لیا. واشی نے شہید کدو ہوئے نے جنگ احد وچ. اے واقعہ فتح مکہ تو بعد دا. تے جدو واشی نے کلمہ پڑھ لیا نا تے نبی نے فرمایا انتا واشی اور تو ہے واشی. عرض کی تھی ہاں میں وہاں تے کلمہ میں پڑھ لیا. فرمایا کلمہ تے پڑھ لیا ہی مگر میرے سامنے نہ بھی گل نہ ہوئے مولوی جی دسوے سنیاں دی روایت نہیں. فرمایا میرے سامنے نہ بھئی میری کنڈ پیچھے بھئی. ساری زندگی واشی نبی دے سامنے نہیں بیٹھے میرے سامنے نہ بھئی. کیوں؟ فرمایا جو تو سامنے ہونا نا میں چاچا امیر حمزہ یاد آ جانا. یہ 3 دن بعد دی گل ہے. فتح مکہ تو بعد دی گل ہے. کچھ دل چ روگ انج دے ہوندے نے جڑے زندگی چ بھول دے نہیں. چلیا کیوں ہے میں اپنی آخرت خراب کر دنیا دی بلے بلے تے واہ واسطے جی میں بڑی تقریر کر لینا. انیاں کدی کاش تو یزید دیاں گلاں کیتیاں ہوندیاں نا کہ یزید لائن جڑا انہیں انج کیتا انہیں ظلم کاش تو واقعہ رد دسیا ہوندا. تو یہ دسیا ہوندا کہ یزید نے کعبے نو اگ لوائی سی. تو یہ دسیا ہوندا کہ یزید نے مدینے تے حملہ کروایا سی. تو یہ دسیا ہوندا کہ مدینہ طیبہ دے مسجد نبوی دے اندر گھوڑے یزید نے بنوائے. 1000 تو زیادہ مدینہ طیبہ دیاں پاک بیبیاں دے نال ظلم ہویا تے بچے جنے. اوے کاش تو دسیا ہوندا یزید نے ابن زیاد نو کلیا سی تے نعمان بن بشیر نو معزول کیتا سی. کاش تو دسیا ہوندا یزید پلیت ہے یزید زانی ہے. تینوں یزید نال تے گل کونی تینوں حسین دی عظمت ہی کٹانی آئی ہے. مگر یاد رکھنا چان وال ویکھ کے بندہ تھکے نا تے چان تے تھک نہیں اپڑ دی منہ تے ڈگ دیا.
نبی دی آل دی توہین کریاں یا انہاں دی تکسیر کرن نال انہاں نو کوئی فرق نہیں ہو جنہاں دی شاناں رب بیان کر دے رب جنہاں دی شاناں بیان کر دے مسلمان یاد رکھ لے میرے والد کریم رحمت اللہ علیہ کوئی نہیں مندا نہ مننے سانو کئیاں لوگ اے بھی آکھے جی پہلا شیعہ ہوندے سن اے بھی ہوندے پہلا شیعہ ہوندے سن او مینوں دسو جنہ چر دے سنیاں ساڈیاں کیسٹاں دنیا سنیاں کوئی ایک کیسٹ او بھی سناؤ جدوں شیعہ ہوندے سن کوئی ایک کیسٹ او بھی سناؤ تے صحیح نا جی فلاں تھاں تے نہ جا کے تقریر کیتی سی شیعہ نے کوئی اسی سنی ہاں تے پیو دادیوں سنی ہاں میں یہ آنا نہ پیا کہ جیڑا آندہ جیسی پہلا شیعہ ہونے سا وہ ایک کیسٹ وہ بھی سنائے نا کہ جی آہ ویکھو جی آہ شیعہ سن تے آہ تقریر کیتی سی تے ایکو دن جتے نہیں نا آج کیسٹ آئیں تے اگلے دن چڑھے تو کیسٹ نہیں اگلا چھڑی سارے وہ کیڑیاں کیسٹ آنے میرے دادا جی پیر سید نواب علی شاہ رحمت اللہ میرے پردادا پیر حسن شاہ پیر حسین شاہ وہ ایسی ساڑھی تے 14 صدیاں چکو نہیں رافضی الحمدللہ اسی نسل نان کیوں داد کیوں سید ہویاں تے سنی ہویاں میرے دادا جی رحمت اللہ علیہ شرکپور شریف میاں شیر مشرق پوری دی بیعت سن کیڑا ویلا سی جو تو شیعہ سن میرے والد صاحب 9-10 سال عمر سی تے گجراں لے حاجی ابو داؤد صادق صاحب دے مدرسے پڑھ دے رہنے شیعہ کدوں سن پکھی شریف جدو 15-16 سال عمر تے پکھی پڑھ دے رہے پیر جلال الدین شاہ ہونا کدوں شیعہ سن 1969 حافظ آباد آ گئے 47 دی انہاں دی پیدائش ہے 22 سال عمر سے جدو حافظ آباد تقریراں شروع کیتیاں جڑی پہلی کیسٹ مشہور ہوئی وہ 23-24 سال عمر سی شیعہ کدوں سن 63 سال دی عمر سے آپ نے وصال کی فرمایا ان 2010 47 تو 2000 ٹھیک انی محبت میرے نبی نال سی نبی دی عمر بھی 63 سال فرمایا شبیر حسن تیری بھی 63 سال ہی ہوئی کوئی ایک دسو دے صحیح نا فلام وقت 21-22 سال دی سے جو حافظ آباد اسی شفٹ ہو گئے سن جھوٹ دا کوئی پیر ہے گل جو مرضی تقریر کر جو کوئی حافظ آباد دور نہیں کہ اگر کسی نے گلا سی نا تے ایتھوں آندے ادھے گھنٹہ کرایا میں دے دیندا گڈی دا تے آ کے آندے شاہ جی سانو اے دسو گل میں دسدا پھر انہاں جھوٹ دا کوئی حد نہیں لیکن وجہ کی ہے کہ انہاں دا دل ہوندا مولوی سی نا کوئی تے انہیں آیا نواں نواں تے دی سنے کوئی نہ انہیں نہ جمعہ پہلے ہی پڑھایا انہیں آکے ایک جمعہ لنگ گیا 2 پنڈا لن پتہ ہی کوئی نہیں میں آ گیا انہیں ہوندے سارا آکے انہیں آکے پنڈا لے گل لے بے کھوتا حلال ہے رولا پہ گیا 4-10 پنڈا رولا پہ گیا جی کھوتا حلال وہ جی مولوی آندا جی کھوتا حلال ہے وہ جی مولوی کہہ وہ کھوتے والا مولوی وہ حلال ہے جی وہ جناب بندے ہاں جی مولوی جی آکے میں جمعہ ہی دساں گا انہیں چنوں دعائی چمہ 10 پنڈا جی پہ گئی جمعہ دن مولوی ہی آئے انہاں کہا ہاں جی دسو جی مولوی کھوتا نہیں انہاں کہا میں نے غلطی لگ گئی جی وہ حلال نہیں حرام ہی انہیں چنوں مشہوری ہو گئی اوے میرے باپ دا نام لے کہ لوگ صرف مشہور ہونا چاہتے ہیں دوکان دے لے سی نام لوانگے لوگ مشہور سانو کر دیں گے اللہ دے بندے آج مشہور ہونا ہی نا تو میرے باپ نے کسی دا نام نہیں لیا صرف آل رسول دی غلامی کیتی ہے جے عزت لینی ہے وقار لینا ہی عزت نہ زندگی گزارنی ہے صرف زہرہ دے بچیاں دا غلام بن جا عزت دنیا دیئے دے چی جنہیں زہرہ دے پتران دا احترام نہیں نہ کیتا وہ دنیا چ بھی ذلیلی تے اگے بھی ذلیل ہمیشہ یاد رکھنا کنڈ کرنا تو پنجان بلکہ میں اپنے والد کریم رحمت اللہ جڑا وہ پڑھ دے ہوندے سن وہی پڑھ دینا آپ نے 40 سال کریا کریا نگر نگر بستی بستی ملکاں جا کے پیغام دیتا ہے عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ یہ تے بڑا سوکھ ہے کوئی بندہ خاموش نوے تیرے نبی دیا غلام تیجے سینے وچ نبی دی آل دا احترام نہیں وہ کدی جنت نہیں جا سکدا یاد رکھیا جے جنتی ہووے جڑا نبی دی آل نال پیار کر دے عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ بھولنا
کٹ کرو کہ آواز تھوڑی کھل گلا کھستا ہے عظمت آل نبی بھول نہ جانا دیکھنا غیر کی باتوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو عظمت آل نبی عظمت بھول نہ جانا لوگو یہ نہ سمجھیا جے کہ مولوی بڑی اچھی تقریر کرتا ہے پیا بڑا زور لاندہ ہے پیا بڑیاں جڑا گلاں کرتا ہے بڑی جڑا ممبران تے بیٹھا ہے قرآن پڑھتا ہے پیا رب دی عزت دی قسم ہے اگر میرے نبی دی آل دا بغض ہووے نبی دی آل نال حسد ہووے میرے نبی دی آل دا کینہ ہووے تے او دے اندر یزیدیت ہے پھر او دا ممبر نہ ویکھیا جے او دا محراب نہ ویکھیا جے او دی داڑھی نہ ویکھیا جے او دی دستار نہ ویکھیا جے اے نبی دی آل دا جڑا پیار کرن والیا اے حسین دے نانے دے منبر تے بیٹھ کے حسین دی توہین نہیں برداشت ہوندی اے یزید لئینے کل بھی جڑا لئینے یزید اج بھی لئینے اسی تے یزیدی نہیں اسی نسلی حسینی آئے عظمت بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا میرے نبی منبر تے بیٹھے نے دونوں مولا حسن مولا حسین آ گئے میرے نبی نے دونوں شہزادیاں نو اٹھایا منبر چھوڑیا خطبہ روکیا دونوں شہزادیاں نو اٹھا کے بٹھایا فرمایا لوگوں گوارے آجے اے میرے بیٹے نے میری بیٹی دے بیٹے نے میں بھی انہاں نال پیار کرنا تسی بھی انہاں نال پیار کری آجے یا اللہ جڑا انہاں نال پیار کرے مولا دو دے نال بھی پیار کر عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا اسی تے اول نبی دے منن والے ہاں اسی تے گداں نبی دی آل دے اسی سیداں دے غلام اسی زہرا پاک دی اولاد دے منن والے ہاں اے کربلا دے میدان اندر او یزید دا جرم چھپان واسطے یزید نو امیر المومنین بنان واسطے واقعہ کربلا دا انکار کرن والیا اے میرے نبی دی آل مدینہ طیبہ جو جا رہی ہے پوچھتے سے نامی دا مزار حسین ابن علی نے کیوں چھڑیا اے سیدہ زہرا دا مزار کیوں چھڑیا فقط اس واسطے چھڑیا کہ یا اللہ تیرا دین سلامت رہ جائے حسین دے بچے قربان ہو جامن پامیں جیڑائے وہ پتر قربان ہو من میں تے سواستے پیغام دینا پیا کہ ہو شرط سی نانے دا دین رہ جائے کہنا آسان ہے تقریر کرنی سوکھی ہے روپیہ 5,000-10,000 لے کے تقریر کرنی سوکھی ہے پتر دے کے دین پھیلانا اوکھا ہے اے کم سوکھا ہے پیسے لبو تے تقریر کرو اے کم سوکھا جے لے کے تقریر کرنا ہوئے حسین ابن علی ہوئے جنہیں پتر دے کے تقریر کی تسی علماء ساتھ دے ہو تے نظرانے دین دے ہو کرائے دین دے ہو خدمتاں کر دے ہو آج ہی پیسے نظرانہ لبو تے سانو حسین دا ذکر سناؤ تے نبی دا دین دسو اوہ حسین ابن علی نے تسی روپیے دین دے ہو انہیں پتر دیتے نے اے نہیں تینوں پتا ایویں نہیں تو چشتی بنے تو چشتی آندہ کیے شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سر داد نہ داد دست در دست یزید دا ترجمہ کرنا خواجہ منن چشتی اجمیری نے کی پیغام دیتا ہے کہ سر داد نہ دادو سر دے چھڑے ہاتھ نہیں بیعت واسطے اٹھایا یہ ترجمہ کرنا جے تو خواجہ منن چشتی اجمیری دا غلام ہے سر داد نہ داد دست در دست یزید حقا کے بنا لا الہ یہ دی تشریح کر دے تن پتہ لگ جائے گا کربلاج کی ہویا ہے جدو دسیں گا نا سر داد نہ داد کہ سر کیویں دیتا انو 10 لوکاں کہ حسین نے سر دے کے دین بچایا کیویں
اے ہو شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پویں چھوک حسین دی اج نانے دا زندہ اسلام رہ جائے میرے امام علی مقام نے نبی دے دین واسطے جڑا مدینہ طیبہ چھڈیا مکے چو میرا امام نکلیا ایک میدان وچ پہنچے پوچھیا کیڑی جگہ ہے جواب آیا میدان کربلا ہوئے میرے امام نے مٹی پکڑ کے فرمایا میں مٹی پہچان لئیے وہ مٹی ہے جیڑی میرے نانا جان نو جبریل امین نے لیا کے دیتی سی فرمایا میرے امام نے تھے جڑا ہے ایتھے خیمے لا دیو ایتھے میرے امام دے خیمے لگ گئے نہیں فرمایا تھے نبی دی آل قربان ہوئے گی ایتھے سید زودے جانا دے کے نانے دا دین بچان گے 7 محرم نو پانی بند ہویا 10 محرم دا سورج طلوع ہویا عجیب منظر بنیا ہویا ہے کدی پتر قربان ہو رہنے کدی بھتیجے قربان ہو رہنے کدی جیڑا ہے بھائی قربان ہوندے نے پہ کدی حبیب ابن مظاہر جان دینے پہ کدی ہرجا نثار ہوندے نے پہ کدی غازی عباس دے بازو قلم ہو رہنے کدی حضرت امام علی اکبر دے سینے وچ برچھیاں بجدیاں نے پیاں ہوئے 3 دن دے ترے ہائے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دتیاں انہاں غازیاں شیر جوانا تے بیعت یزید قبول نہیں کیتی تک یال نبی دیاں شانہ یا اعظم صبر حسین دا ڈٹھا وچ کربل دے میدانہ میرے امام علی مقام آپ جڑے نے تیار ہوندے نے پہ 2 شہزادے میرے امام دی بارگاہ وچ آ گئے ایک دا نام یون ایک دا نام محمد موتن مولوی پتہ ہونا چاہیے اے انہوں محمد کون نے اے عبداللہ بن جعفر تیار دے بیٹے نے اے ثانی زہرا سیدہ زینب سلام اللہ دے بیٹے نے آپ نے سیدہ نے فرمایا جاؤ ماموں کو لو اجازت لو دونوں پیاؤنوں محمد امام دی بارگاہ بچے حاضر ہو گئے ماموں جان سانو اجازت چاہی دیئے میرے امام نے فرمایا میرا بیٹا تسی آنو محمد تواڈی محبت نو سلام ہے تواڈی عقیدت نو سلام ہے تواڈی ماموں نال وفا نو سلام ہے مگر میں ایک ویر ویاں کیڑا ویر ہے جڑا بہن دا گھر اجاڑ دے وے کیڑا ویر ہے جڑی بہن روندی ہووے او جڑا گھر وچ جڑا ہے او دی بہن آنسو بہاندی ہووے او دا دل سلامت رہ جائے نا نا اوے جدو بہناں رو پیندیاں نے پھر آواں دے دل بھی جیڑا وے وہ بھی پھٹ جاندے نے فرمایا میں تانوں اجازت نہیں دے سکدا تسی میری بہن سیدہ زینب دے بیٹے ہو میری بہن نو اگے بڑے دکھ تے غم نے اپنے پتراں دے غم وچ کیویں برداشت کرے گی دونوں شہزادیاں منتاں کیتیاں مگر میرے امام نے انکار فرمایا دونوں شہزادے روندیاں ہویاں واپس مڑ گئے نے اوے دنیا تے واحد لوکاں دی جان بچ جائے لوگ روندے نے اوے انہاں دی جان بچ دیئے پئی مگر شہزادے روندے نے پہ سیدہ زینب سلام اللہ نے فرمایا اوے شہزادیوں کیوں روئے ہو عرض کیتی امی جان ماموں اجازت نہیں دیتی اوے ماں نے ماں دا حوصلہ بے کو فرمایا بیٹا تسی اپنے ماموں دے قدم پکڑنے سن اجازت لے لینی سی بھائی میرا اجازت دے دیندا عرض کیتی امی جان اساں بڑیاں منتاں کیتیاں نے بڑے ترلے پائے نے مگر ماموں اجازت نہیں دیتی میری سیدہ دے عظمت نو سلام وہ دونوں پتران دے بازو پکڑ کے میری سیدہ ویر دے خیمے والے آ گئیاں نے جدوں ویر دے خیمے وچ پہنچیاں نے میرا حسین ابن علی کھڑے ہو گئے کیوں نہ کھڑے ہوندے پاویں عمر چھوٹی ہے سیدہ زینب دی میرے حسین عمروں بڑے نے مگر جس ماں دی بیٹی آ گئی ہے وہ سیدہ بطول دی بیٹی نے جدے آن تے نبیاں دے سردار کھڑے ہوندے نے پہ اس ماں دی بیٹی آ گئی ہے جدا احترام ساری کائنات کر دیئے میرے امام کھڑے ہو گئے شہزادی نے فرض کی ویرا اپنے پتر دینے آئیاں وہ مسلمانہ دنیا تے پھینا یوندیاں نے کدی وراثت وچ حصہ منگ دیاں نے دنیا تے پھینا یوندیاں نے باپ دی جائیداد وچ حق منگ دیاں نے پیواں کلو منگن
منگن آउंदियां ने ओए अली दी थी कुछ मंगन नहीं आई ना जायदाद लैन आई है ना कोई विरासत मंगन आई है ओए अली दी थी पुत्र देन आ गई है फरमाया मेरे वीरो मेरे पुत्रां नूं इजाजत दे ताकि भी नाने दे दीन तो कुर्बान हो जावन मेरे इमाम ने फरमाया मेरी सैयदा पुत्रां नाल बड़ा प्यार हुंदा है ओए जदों पुत्र टुर जावन मावां नूं सारी जिंदगी पुत्रां दा गम नहीं भुलदा सारी जिंदगी पुत्रां नूं याद करदियां रहिंदियां ने सारी जिंदगी पुत्र याद आउंदे रहिंदे ने मावां उठदियां रोंदियां ने ओए पुत्र टुर जावन मावां बैठियां रोंदियां ने ओए पुत्र किसे दा मिलदा होवे मावां नूं ही अपने पुत्र याद आ जांदे ने फरमाया मेरी सैयदा मैं तेनू किवें पुत्रां नूं इजाजत दे दियां अगे गमां विच बैठी होई है तेनू मदीने दी याद भी सतांदी होएगी ओए तेनू करबला विच वीरां दे लाशे याद आउंदे होणगे मेरी सैयदा मैं इजाजत नहीं दे सकदा मेरी सैयदा तेरे हौसले नूं सलाम है मेरी सैयदा ने अर्ज कीती वीरा फिर मैनू नाने दी हदीस याद आ गई है ओए याद रखिया जे ओए नबी दी थी है जेड़ी करबला दे मैदान ते अपने वीर नू हदीसां सुनांदियां ने पईयां मेरी सैयदा हजरत ज़ैनब सलामुल्लाह ने अर्ज की थी वीरा मैनू एक हदीस याद आ गई है फरमाया हाँ मेरी हमशीरा दसो की हदीस है अर्ज की थी मेरे नाना नबी ने फरमाया है ओए जदों दुख आ जावन गमां ने खेरा पा लिया होवे ओए जदों मुसीबतां डेरे ला लैवन कोई राह ना दिसे फरमाया नाने नबी फरमांदे ने सदके दई दे ओए सदका बलावां टाल देंदा ए मेरे इमाम ने सैयदा वल वेखिया ओए अखां अखां विच सवाल कीता होना है मेरी सैयदा अज की सदका करोगी मेरी सैयदा ने ओए दुनिया ते लोकी बकरे सदका देंदे ने छतरे सदका देंदे ने ओए दुनिया ते लोकी ऊंट ज़िबा कर देने अली दी धी ने दोवें पुत्र अगे कर छड़े फरमाया मेरे वीरा कोई होर शै नहीं दोवें पुत्र लैके आईयां आले आबादा सदका देनिया मेरे वीर ते औखा वेला आ गया है मेरे वीर ते मुसीबतां आ गईयां ने मैं नाने दे दीन तो भी पुत्र वार रिया या अल्लाह मेरे पुत्र कबूल कर ले तेरा कलमा बच जाए तेरा दीन बच जाए मेरे इमाम खामोश हो गए मेरी सैयदा ने रजा समझी दोवां पुत्रां नूं लैके मेरी सैयदा खैमे विच चलियां गईयां पुत्रां नूं तैयार कर दियां ने आप तलवारां पकड़ा रहीआं ने नाले वसीयतां कर दियां ने पईयां ओए जदों पुत्र बाहर जान लगन मावां वसीयतां कर दियां ने पुत्रा अपना ख्याल रख लई पुत्रा वेखी किसे ऐसी जगह ना जाई जिथे तेनू नुकसान पहुंचे पुत्र जल्दी घर लौट आवी ओए शाम तो पहला आ जावी मगर अली दी थी पुत्रा नू वसीयत कर दी मावां दियां ने खैर नल जा ते खैर नल वापस आ जावी अली दी थी आंदी है या अल्लाह मेरे पुत्र जा रहे ने मेरे पुत्र भावें ना आवन तेरे दीन दी खैर हो जाए अज अली दी थी पुत्र बचान नहीं आई अली दी थी भरा बचान नहीं आई सैयदा हाथ चौके दुआ देंदियां ने मेरे पुत्रा वापस पावे ना आया जे ओए मेरे नाने दे दीन ते पैरा दे दिया जे मेरे नाने दे दीन ते पैरा दिया जे मेरी सैयदा ने पुत्रा नू रवाना कीता इस मां दा हौसला है जेड़ी तीर वसदे होवन पुत्र रवाना कर दिए दोनों शहजादे ओनो मुहम्मद करबला विच गए ने शहजादियां ने ओए जेड़ा इंज दी जेड़ा जंग कीती है पता लग गया है ओए सैयदा ने पुत्र तैयार कीते होए ने लेकिन यक बार की हमला होया दो
دونوں شہزادے زخمی ہو کے میدان کربلا وچ ڈگ پینے جدوں ڈگے نے آواز دیتی ادرکنی یا حسین ادرکنی یا حسین میرے امام دوڑے پتراں کول چلے گئے اٹھایا گود وچ لٹایا فرمایا میرا بیٹا اکھاں کھولو تہاڈا مامو حسین آیا ہے دونوں شہزادیاں نے اکھاں کھولیاں عرض کیتی مامو جان سانو معاف کریا جے وقت نے ساتھ نہیں دیتا مگر ایک عرض جا کہ امی نو دسیا جے آن لگیا امی فرمایا جی پترو میدان چو دوڑنا نہیں پترا میدان چھڑنا نہیں پترا مامو نال وفا کریا جے مامو جی جا کے امی نو عرض کریا جے اے پترا نے وفا کر چھڑیے مامو دے قدماں دے جان دے رہنے اور امی جی اساں میدان نہیں چھڑیا اے میدان وچ اساں لڑ کے دسیا اے اسی سیدہ سیدہ زینب دے بیٹے ہاں دونوں شہزادیاں دی روح پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون دونوں شہزادوں نے اللہ کی بارگاہ میں جان پیش کر دی میرے امام علی مقام نے دونوں شہزادوں کو اٹھایا کندھے پر دونوں کو رکھیا اور میدان کربلا سے خیمہ سیدہ کی طرف چل پڑے بڑا مشکل مرحلہ ہوتا ہے جب بھائی بہن کے گھر جاتا ہے خبر بھی اگر کوئی افسوسناک ہو تو بھائی کے قدم ایک دفعہ لرز جاتے ہیں مگر حسین ابن علی سیدہ زینب کے بیٹوں کی لاشوں کو لے کے کربلا کے میدان سے خیمہ زینب تک پہنچے اس سیدہ کو بھی سلام ہے جس نے آنے پہ بال نہیں کھولے جس نے چادر نہیں اتاری بلکہ دونوں بیٹوں کے ماتھوں کو چوم کے کہا بیٹا تمہاری ماں تم پہ راضی ہو گئی ہے اور الہی اگر اور بیٹے ہوتے تیرے نام پہ وہ بھی قربان کر دیتی یہ واقعات شہادت ہیں ہم نہ توہین کرتے ہیں لیکن جو واقعات ہیں وہ بتاتے ہیں کہ سیدہ نے کس طرح بیٹوں کو بھیجا وہ کیفیات کربلا میں ہر شخص کے دل میں ہوتی ہیں یہی ہمارا ایمان ہے یہی اسلام ہے اور حسین اور نبی کی آل کی محبت کے بغیر ایمان مکمل نہیں ہوتا میں دعا کرتا ہوں میرا رب جو ہے ہماری اس حاضری کو اپنی بارگاہ میں قبول فرمائے اور ہمارے لیے دین و دنیا باعث برکت آخر میں ذریعہ نجات بنائے میرا اللہ ایسے لوگوں کو ہدایت عطا فرمائے جو بغض حسین میں بغض آل رسول میں بعض اوقات یا نہ سمجھی میں چلے کہہ لیں اس طرح کی باتیں کرتے ہیں میں دعا کرتا ہوں اللہ ان کو ہدایت عطا فرمائے اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم یا اللہ یا رب یا رحمان یا ذوالجلال والاکرام یا حی یا قیوم یا نور السماوات والارض یا رب یا حنان یا منان یا رب العرش العظیم یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم یا رب العالمین حبیب کریم صلی اللہ علیہ وسلم کے صدقے میں اس حاضری کو اپنی بارگاہ میں قبول فرما یا الہی یہ جتنے آنے والے سننے والے سنانے والے بالخصوص اہتمام کرنے والے لنگر پکانے والے مولا سب کی نیک تمنا پوری فرما سب کی بخشی فرما سب کو نبی کے دین پہ استقامت عطا فرما نبی کے دین کو سمجھ کر اس پہ عمل کی توفیق عطا فرما الہی ہم سب کے گناہ کبیرہ صغیرہ معاف فرما نیکی پہ استقامت عطا فرما ہمیں نماز پنجگانہ کی مولا توفیق عطا فرما الہ العالمین جو بے اولاد ہیں نبی کے صدقے ان کو اولاد نرینہ عطا فرما یا الہی جو بیمار ہیں میرے نبی کے صدقے ان کو صحت کامل عاجلہ عطا فرما یا الہ العالمین اپنے حبیب کریم صلی اللہ علیہ وسلم کا صدقہ یا رب العالمین ہمارے بچوں کی حفاظت فرما دین پہ استقامت عطا فرما رافضیت خارجیت لادینیت قادیانیت ناسبیت بالخصوص فتنہ کبرا دجالیت سے ہماری نسلوں اور ہمیں بھی پناہ عطا فرما یا اللہ پاک حاسدوں کے حسد برے کی برائی شریر کے شر سے مولا ہمیں پناہ عطا فرما یا رب العالمین شیطان کے ہر فتنے سے ہمیں پناہ عطا فرما یا الہ العالمین نبی پاک صلی اللہ علیہ وسلم کے صدقے میں ہمارے بچوں کو نیک بنا نبی کی اور نبی کی آل کی محبت عطا فرما یا رب العالمین اپنے نبی کے صدقے میں ہمیں دین مصطفیٰ کے قائم فرما قرآن و سنت کو سمجھ کے اس پہ عمل کی توفیق عطا فرما زندگی بھی شان اور ایمان کی موت بھی شان اور ایمان کی عطا فرما ربنا
آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب السقر وقنا عذاب القرض وقنا عذاب المرض وقنا عذاب القید وقنا عذاب المصیبت وقنا عذاب المیزان ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین یا رب العالمین ان بچوں کو بھی نیک بنا ہمیں بھی صحیح معنوں میں صراط مستقیم پہ قائم فرما مولانا کو سایہ دیر سلامت فرما رب العالمین ہماری بیٹیوں بہنوں کو گھروں میں سکھ چین کی زندگی عطا فرما سیدہ زہرا کے صدقے ان کے لیے بہتر سبب پیدا فرما یا رب العالمین ان کو اپنے گھروں میں خوش آباد فرما ہر گھریلو پریشانی دکھ سے مصیبت سے مولا ہم تیری پناہ مانگتے ہمیں پناہ عطا فرما جان مال عزت آب و اولاد اور ایمان کی حفاظت فرما الہی بحق بنی فاطمہ کے بر قول ایماں کنی خاتمہ اگر دعوتم برد کنی ور قبول منو دست و دامان آل رسول منو دست و دامان آل رسول وصلی اللہ تعالی علی رسول ہی خیر خلق ہی سیدنا و مولانا محمد وعلا آلہ و صحابہ اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.